نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين رے راستہ راستی بھول گئے راس تقوی نو پایا ہے ول میاں ول کڈڑے دا تینو ول نہیں جامی والیوں دے جنوں ول میاں تے ولی ول کھڑا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ول میاں او تاجیو دو ول ول ہو سی جدو رب ہویا تیرے ول میاں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے امیر المؤمنین فی الحدیث حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح البخاری دے اندر ایک کتاب بیان کی تھی جدا نام انہوں نے کتاب الصلح رکھے ہے، یعنی آپس دیاں نفرتاں
آپس دیاں قدورتاں اور دل وچوں حسد اور بغض اور کینہ ختم کر کے آپس اندر صلح کرن دا بیان ہے۔ عجیب بات ہے کہ اسی نماز اندر کندھے نل کندھا بھی ملانے ہاں اور پیر نل پیر بھی ملانے ہاں، کسی نل مصافہ کر لگیاں ہاتھ نل ہاتھ بھی ملانے ہاں، معانقے دی غرض نل سینے نل سینہ بھی ملانے ہاں، لیکن بڑے افسوس دی بات ہے کہ اسی دل نل دل نہیں ملان دے۔ حالانکہ پاؤں نل پاؤں ملان دا مقصد، کندھے نل کندھا ملان دا مقصد، ہاتھ نل ہاتھ اور سینے نل سینہ ملان دا اصل مقصد تے شریعت نے یہی رکھیا ہے کہ ساڈے دل مل جان، لیکن اسی باقی سارا کچھ ملانے ہاں، دل نہیں ملان دے، دلاں دیاں نفرتاں نو دور نہیں کر دے، دلاں دے حسد اور بغض تے کینے نو ختم نہیں کر دے۔ اللہ رب العزت سانو اپنے دلاں دے تمام تر بغض اور حسد نو ختم کر کے آپس اندر صلح کرن دی توفیق عطا فرمائے۔ جڑا لفظ صلح ہے نا، اے دے 3 حروف نے۔ کنے حروف نے؟ 3۔ جس طرح لفظ صلح دے حروف 3 نے، اس طرح صلح نو برقرار رکھن دے اصول بھی 3 نے۔ سب تو پہلا اصول ہے صدق۔ صدق دا معنی سچ بولنا۔ جدوں بھائی بھائی نال سچ بولے گا، جدوں باپ بیٹے نال سچ بولے گا، جدوں جماعتاں کارکناں نال سچ بولن گیاں، جدوں کارکن جماعتاں نال سچ بولن گے، جدوں وڈے چھوٹیاں نال سچ بولن گے، چھوٹے وڈیاں نال سچ بولن گے، ادوں کدی بھی لڑائی ہو سکتی نہیں۔ مین وجہ ہی جھوٹ ہے۔ اسی جے زبان تو کسی دی تعریف کرنے ہاں تے او بھی اونوں بس او جھوٹ نال ہی کرنے۔ جدوں کول بیٹھا ہوئے اسی کہنے ہاں جی کیا بات ہے، تسی کڈے سونے ہو، تانوں ویکھ کے تے میرے منہ چ پانی آندے ہے، تواڈے رخسار کڈے سونے نے، تسی تے کٹ گئے ہو ہیر رانجھے نو بھی۔ تے جدوں اٹھ کے چلا جاندا تے کہندا اے دے تو وڈی کھاچی کوئی نہیں۔ ہاں اے جھوٹ ہویا کہ نہ ہویا؟ اللہ تعالیٰ انج دے جھوٹ کول بھی بچائے تے انج دے جھوٹیاں کول بھی بچائے۔ نمبر 2، صلح نو برقرار رکھن واسطے جڑا دوسرا اصول ہے وہ ہے لالچ تو بچنا۔ جدوں بندے دے دل چ لالچ آ جاندا ہے نا، کرسی دا لالچ، عہدے دا لالچ، ڈالراں دا لالچ، ریالاں دا لالچ، کوئی 2-4 مرلے زمین دا لالچ کہ میں آپ دے بھرا دے کولوں کو 2-4 مرلے زمین حاصل کر لواں، میں اپنی برادری نو جناب کوئی لالچ دے کے انہاں کولوں پیسہ لے لواں۔ جدوں لالچ آ جائے ادو کدی بھی صلح برقرار رہ سکتی نہیں۔ تے نمبر 3، صلح نو برقرار رکھن واسطے جڑا تیسرا اصول ہے وہ ہے حقوق العباد۔ بندیاں دے بندیاں تے جڑے حقوق نے وہ ادا کرنے۔ میں جو تواڈے نال ہس کے سلام لے لواں، میں یہ نہ سمجھاں کہ میں بڑی تواڈے تے مہربانی کر چھڑی، میں جو تواڈے مرنے پرنے تے جاواں تے پھر میں لوکاں نو کہندا پھراں او میں تے چھیتی کدی کسی دا فون بھی نہیں چکیا،
تے साडी मेहरबानी है कि असी उहदी फौदगी ते गए हाँ। ये तो सानू ओनू साडा ममनून रहना चाहिए कि असी उहदे नाल सलाम लैने आ। वो कादा ममनून होए, ये तो हक है मुसलमान दा। असी जदों किसी नाल सलाम लैने आ, असी उहदे ते एहसान नहीं करदे, ये उहदा हक है। तो जदों असी एक दूसरे दे हुकूक अदा करांगे, उदों कदी भी लड़ाई हो सकती नहीं। ते ये सुलह दे टोटल हो गया 3 उसूल। अल्लाह इन्हां उसूलां नूं याद रखण दी तौफीक अता फरमाए। हुण जिवें मैं तुहानूं सुलह दे उसूल 3 दस्से ने ना, इवें हुण मैं सुलह दे मौजू ते कुरान दियां आयतां भी 3 पढ़न लगा। इन्हां 3 आयतां ते गौर करना, तवज्जो करनी। मेरी दुआ है मैं जो कुछ बयान करां, अल्लाह मेरे समेत सानू सारियां नू ओनू पहले समझण दी, तासुब दी ऐनक ला के पहले समझण दी, और फिर सानू ओदे ते अमल करन दी अल्लाह तौफीक अता फरमाए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद आका दा नाम आए, दरूद मोहब्बत नल, प्यार नल, ज़ौक नल, शौक नल, अदब नल, मुहब्बत नल पढ़ना, सारियां पढ़ना। जिवें अज अल्लाह ने मौसम चंगा बना दिता है, इवें दरूद पढ़ के तुसी मैरज हाल दा जनाब फिदा भी जदी मुअत्तर बना दियो। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि। कई बंदे शर्मा जाते ने, शर्माई दा नहीं, घबराई दा नहीं। नबी पाक दे नाम ते दरूद पढ़ना सआदत है। किड्डी वड्डी जात है नबी पाक दी, कितना बड़ा रुतबा कमली वाले दा। सानू ते खुश होना चाहिए, सानू अपने महबूब ते दरूद पढ़न दा अल्लाह ने मौका दे दिता है। एडी वड्डी शख्सियत ते दरूद, किड्डी वड्डी शख्सियत। अल्लाह अल्लाह मैं लिखांगा, तू कबूल कर, तू कबूल कर फैसला कुरान दा, तू कबूल कर फैसला कुरान दा। कोई होर नहीं मेरे नबी दी शान दा, कोई होर नहीं मेरे नबी दी शान दा। जिंदगी दियां कसमां अल्लाह पो खावे, लाम रुका। जिंदगी दियां कसमां अल्लाह पो खावे, उंगली सोनी जाई उठ जावे, उंगली सोनी जाई उठ जावे। टोटे हो जामदा, टोटे हो जामदा चन आसमान दा। कोई होर नहीं मेरे नबी दी शान दा। अल्लाह अल्लाह मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीनाए पाक दे नादलुन वाला अल्लाह दा कुरान बयान कर दे। फरमाया व इन ताइफतानी मिनल मुमिनीन क़ततलू फास्लिहू बैनहुमा फ़इन बग़त इहदाहुमा अलल उख़रा फ़क़ातिलुल्लती तबग़ी हत्ता तफ़िया इला अम्रिल्लाह फ़इन फ़ाअत फ़अस्लिहू बैनहुमा बिल अदलि व अक़सितू इन्नल्लाह युहिब्बुल मुक़सितीन।
فرمایا کائنات دے لوگو وَإِن طَائِفَتَانِ دو جماعتاں آپس وچ لڑ پین وَإِن طَائِفَتَانِ دو گروہ آپس اندر لڑ پین دو خاندان آپس اندر لڑ پین تے سانو کی کرنا چاہیے سانو کہنا چاہیے ہن مزہ آئے گا ہن چس بجے گی ہن میدان لگے گا ہن بڑا سواد بجنا ہن صحیح ٹکراں پیاں نے اے نہیں کم ساڈا ساڈا کی کم ہے فاصلحوا بینہما ساڈا کم صلح کروانا ساڈا کم لڑائیاں مکانا ساڈا کم جھگڑے مکا کے جفیاں پوا دینا اللہ اکبر اللہ جان دیو صلح کروان والے بندے دی رتبہ تشان کڈا اونچا ہے اے سن لو اللہ اکبر صحیح البخاری کتاب صلح نبی پاک علیہ السلام نے اپنے بیٹے حسن نو اپنی پت تے بٹھایا ہے اپنی ران تے بٹھایا ہے اور میرے پیغمبر کدی صحابہ بل ویکھدے نے کدی نبی پاک اپنے بیٹے حسن بل ویکھدے نے اور میرے پیغمبر زبان جو فرما دینے ہادا ابنی سیدن فرمایا کائنات دے لوگو آ میرا بیٹا سید ہے آ میرا بیٹا چودھری ہے آ میرا بیٹا نواب ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جدو بھی حضرت حسن دیاں بیخ لیندے اٹھ کے کھڑے ہو جاندے اور فرما دے قد جا سیدی قد جا سیدی میرا چودھری آ گیا میرا سردار آ گیا میرا نواب آ گیا لوگ آنکھیں ابو ہریرہ رتبے اندر تسی زیادہ علم اندر تسی زیادہ مقام اندر تسی زیادہ لیکن حسن دیان تے کھڑے کیوں ہو جاندے دے انج کیوں کر دے دے حضرت ابو ہریرہ فرما دینے لوگو میں او دی عزت کیوں نہ کراں جدی عزت کائنات دے سردار نے کر چھڑی ہے اللہ اللہ نبی پاک نے عزت کی تھی حضرت حسن دی اللہ اللہ کیا حسن و حسین دیاں شانہ او کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے جس دا پروانہ اے سارے حسن و حسین دے پروانے بیٹھے نے کیوں بھئی پروانے ہو کہ نہیں پروانے اور جڑا حسن و حسین دا پروانہ ہاتھ چوکے کہے نا سبحان اللہ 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 پروانے نے یارو پروانے نے اللہ کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے جس دا پروانہ زخراب دیاں اکھیاں دا نور دو میں زخراب دیاں اکھیاں دا نور دو میں ہے درد جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ اکبر اللہ ایڈا بڑا رتبہ حضرت حسن نو کیوں ملے ہے اگلے جملے اندر وضاحت اے محبوب اے تواڈا بیٹا سید کیوں ہے وجہ کی ہے میری آقا فرماتے نے کائنات دے لوگو اے میرا بیٹا سید ہے اے میرا بیٹا چودھری ہے اے میرا بیٹا نواب ہے محبوبہ وجہ کی ہے فرمایا ان قریب کیسا وقت آئے گا اے میرا بیٹا دو مسلمانہ دیاں بڑیاں جماعتاں دے درمیان صلح کروا چھڑے گا صلح کرو سرداراں دا کام ہے صلح کروانا اور بڑیاں دا کام ہے صلح کروانا بھائی ایتھے سب تو وڈی تیلی وڈے لمدے ہیں وڈیاں دا کام ہے صلح کروانا لڑائی پانا نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا
حضرات محترم غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال لے جاؤ اج دی تقریر ریکارڈ کر کے میرا پیغام SMS بنا کے لے جاؤ اللہ اکبر جتھیاں پواؤ نا دوواں پراواں دے درمیان پوا دیو کوئی باپ بیٹا لڑیا صلح کروا دیو اج صلح دا پیغام نوٹ کر کے لے جاؤ اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم ایتھے جماعتاں دی گل ہے ہن دوسری ایت لگا پڑھن اوتھے کی آکھیا اللہ اکبر اللہ فرماتے نے انما المؤمنون اخوہ فرمایا کائنات دے لوگوں مومن دا پرائے مومن دا پرائے ایتھے کیے ایتھے سٹوڈنٹ سمجھ دینے پولیس والے ساڈے دشمن نے تے پولیس سمجھ دینے سٹوڈنٹ ساڈے دشمن نے کنیکٹر سمجھ دینے سٹوڈنٹ ساڈے دشمن نے سٹوڈنٹ سمجھ دینے کنیکٹر ساڈے دشمن نے دکاندار سمجھ دین نال دا دکاندار میرا دشمن ہے تے مولوی سمجھ دین یہ تو سارے تو پہلے سمجھ دین اللہ مولوی سمجھتا ہے نال دا مولوی میرا دشمن نہیں بھائی اسی دشمن نہیں اسی پراواں یارو اسی دشمن نہیں ساڈا رشتہ بھائی دا ہے ساڈا تعلق بھائی دا ہے ساڈا تعلق پراواں والا ہے دشمناں والا نہیں فرمایا انما المؤمنون اخوہ مومن دا پرائے فاصلحوا بینا خویکم پر میں جدو دو برا لڑ پین انہاں دوہاں دی صلح کروا دیا کرو لڑائیاں مکا دیا کرو جکھیاں پوا دیا کرو ایک بریک جی گل تے توجہ کرو اللہ فرما دینے دو پراواں دے درمیان صلح کروا دیو کی مانا لڑن تو بعد بھی پرائی رہندے نے لڑائی تو بعد بھی پراواں دا رشتہ ٹوٹ نہیں جاندا کائنات دے لوگوں ایتھے کہندا جے میرا پرا ہوندا مینوں گاڑی نہ کردا جے میرا پرا ہوندا میرا گریبان نہ پکڑدا جے میرا پرا ہوندا تے پھر لڑائی نہ کردا ویر جی ایدا اے مطلب نہیں کہ لڑائی ہو گئی تے رشتہ ٹوٹ گیا لڑائی ہو گئی تے تیرا پرا نہیں رہا نا سیانے کہندے نے ٹوکری چ پئے ہوئے برتن کھڑک دے رہندے نے سیانے کہندے نے جتھے گھڑا ہووے اوتھے چکڑ ہوندا ہی رہندا ہے سیانے کہندے نے جتھے اگ ہووے اوتھے دھواں ہوندا ہی رہندا ہے سیانے کہندے نے ویر ویراں دے دشمن بھی ہوندے نے تے ویر ویراں دیاں باواں وی ہویا کردیاں نے اللہ والا کی کہندا ہے اللہ ویر ویراں دے دشمن ہوندے اتے ویر ویراں دیاں باواں اللہ ویر ویراں دے دشمن ہوندے اتے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد اتے ماما ٹھنڈیاں چھاواں اللہ اکبر اللہ فاصلحوا بین اخویکم دو پرا لڑ پین دو مسلمان پراواں دا پسندر جھگڑا ہو جائے توجہ میرے وال گل چنگی ہے دو پرا لڑ پین دو مسلمان لڑ پین تے سانو کی کرنا چاہیے سانو مسٹیک نہیں کرنی چاہیے ایک سیکنڈ بھی ضائع نہیں کرنا چاہیے دو پرا لڑ جوڑ چھتی موبائل کڈ کے ویڈیو بنانی چاہیے انجی کرنا چاہیے دو بندے لڑ پین چھتی ویڈیو بنا لو تاکہ فیس بک تے سٹیے ساڈا نام بڑا چڑھے گا کمنٹس بڑے ملن گے اور جناب سانو جناب لائک بہت کیتا جائے گا اور یار کی بن گیا یار قوم کیڑے پاسے لگ گئی اللہ جاندا دو بندے لڑ جون تیسرا ویڈیو بنا دا تیسرا انہاں نوں چھڑا دا نہیں تیسرا ویڈیو بنا دا ہے ہائے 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 اللہ جاندا میں مطلب میں ویڈیو دیکھی دے اندر ایک بچے دے نا ہاتھ کٹیا گیا مشین چا کے
اے ہاتھ کٹیا گیا پٹھے کترن والی مشین اینا ہاتھ کٹیا وہ بچے دے ہاتھ چوں خون نکلیا تے بندے سائڈاں تو ویڈیو بنا رہے ہیں کوئی انہوں ہاسپٹل نہیں لے کے جا رہے سارے ویڈیو بنا رہے قوم کیڑے پاسے لگ گئی ہے اے ابن آدم کی ہو گیا تینوں رشتے کھوکھلے ہو گئے خون سفید ہو گئے محبتیں پھکیاں پہ گئیاں اسی ایک دوسرے کے دشمن بن گئے انسان انسان کو ڈس رہا ہے سانپ دیکھ کے ہنس رہا کتھے پہنچ گئے اسی ساڈا مقصد کی سی اسی کیڑے پاسے لگے گئے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانب دراؤ فرمایا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ لڑائی پہ جائے صلح کرواؤ صلح اللہ کروام دی توفیق دے جی آمین آکھو جی آمین آکھو بھائی اللہ اکبر اللہ آج تقریر سن کے جانیے آج میرے لڑید کرو سارے ضرور صلح کرواؤ گے کوئی پرا لڑیا صلح کروا دیو باپ بیٹا لڑیا صلح کروا دیو آج عزیز میرج حال دے وچوں نکلو ایک انقلاب لے کے نکلو ایک تحریک لے کے نکلو ایک رنگ لے کے نکلو ایک جذبہ لے کے نکلو ایک جنون لے کے نکلو وہ کاڑے توان والے مہمان دا پیغام پلے بن کے نکلو حضرات محترم میں لوکاں نو دیکھیا لوگوں سیمن جاندے نے اتھوں واپسی آندے نے رنگ لے کے آندے نے ہتھاں تے لال رنگ دا دھاگا بن کے آندے نے وہ کتے جاندے نے ہرے رنگ دا دھاگا بن کے آندے نے کوئی کتے جاندے نے کالے رنگ دا دھاگا بن کے آندے نے آج میں پیغام دینا چاہنا آج عزیز میرج حال تو جا رہے ہو رنگ لے کے جاؤ انقلاب لے کے جاؤ جنون لے کے جاؤ اور عہد کر کے جاؤ اسی اپنی گلی کوچے محلے چوک اندر کوئی بھی لڑیا ہوئے اسی انشاءاللہ دونوں دے درمیان صلح کروانی ہے کہو انشاءاللہ اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا علماء بیٹھے نے ایک اور گل لگاواں کرن یہ جڑیاں میں دو میں آیتاں پڑھیاں نے نا یہ دو میں آیتاں پلا کیڑی سورت اندر آندیاں نے وچ حافظ بھی بیٹھے ہون گے یہ دو میں آیتاں سورت الحجرات دیاں نے حجرات دا معنی کمرے حجرات دا معنی گھر تے حجرات جمائے دی واحد کڈو تے حجرہ نکلے گا حجرے دا معنی ایک کمرہ حجرے دا معنی ایک گھر اللہ تعالیٰ نے دو میں لڑائیاں دا ذکر تے دو میں لڑائیاں دیاں صلح دا ذکر حجرے جناب حجرات اندر کر کے لوکانو کی دسے ہے کائنات دے لوگوں لڑائی بھی کرے ہونی چاہی دیئے تے صلح بھی کرے ہونی چاہی دیئے لڑائی بھی کرے تے صلح بھی کرے نہیں لڑائی ایتھے تے صلح اٹھے لڑائی ایتھے تے صلح پران دی پران لڑائی کرے ہوئے پھر پڑک کے لڑائی اگلے کر جائے پھر اتھو پڑک کے نمبردار دے ڈیرے تے جائے پھر اتھو پڑک کے وائس چیئرمین دے کل جائے پھر اتھو پڑک کے جناب سپریم کورٹ تے جائے کیا تماشا ہے کیا طریقہ ہے اسلام دا قاعدہ کلیہ قانون کیا ہے اسلام کہہ رہے ہے لڑائی اگر کرے ہوندیے تے صلح بھی کرے ہونی چاہیے اللہ کرے صلح کرن دی توفیق دے اچھی آمین آکھا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم تو اکاؤں ہن تیسری آیت پر لگاؤں شودیاں سپاریاں دے اندر اللہ تعالیٰ نے میاں بیوی دی لڑائی مقام دا حکم دیتا ہے فرمایا میاں تے خامد لڑ پین انہاں دے درمیان صلح کروا کرو تے پیچھے کی آکھیا پیچھے آکھیا وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ پہلی گالے بے دومانو رہنے چاج نال چاہیدہ کتے خامد نے ہوندہ کتے بیوی نے ہوندہ کتے خامد اپنے اندر لچک پیدا کر لے کتے بیوی اپنے اندر لچک پیدا کر لے تاں کر دے نظام چل دینے تے جے بندہ گل گل تے تپیا روے اور آکھے ہے نی تو آٹا گن دی ہل دی کیوں ہے ہورو کی کرے بھائی نوئی کم آٹا گن دی ہلی جان دی آئندہ ہلی نا آٹا گن دی لڑائی ہو جانی تو لڑائی ہوئی کہ نہ ہوئی اللہ وہ کہنے لگا زمیندار
ਭਲੀਏ ਲੋਕੇ ਆਪਾਂ ਮੱਝ ਨਾ ਲਿਆਈਏ। ਉਹਨੇ ਕਿੱਡੀ ਸੋਹਣੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਤੁਸੀਂ ਮੱਝ ਲਿਆਓ, ਪੱਠੇ ਲਿਆ ਕਰੋ, ਜੇ ਪੱਠੇ ਕੁਤਰਿਆ ਕਰੋਗੇ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਪੱਠੇ ਮੱਝ ਨੂੰ ਪਾਇਆ ਕਰਾਂਗੀ, ਫਿਰ ਆਪਾਂ ਮੱਝ ਚੋਇਆ ਕਰਾਂਗੇ, ਫਿਰ ਮੱਝ ਦੁੱਧ ਦਿਆ ਕਰੇਗੀ ਤੇ ਫਿਰ ਆਪਾਂ ਦੁੱਧ ਜਮਾਇਆ ਕਰਾਂਗੇ ਤੇ ਫਿਰ ਜਨਾਬ ਮੈਂ ਦੁੱਧ ਰਿੜਕਿਆ ਕਰਾਂਗੀ, ਫਿਰ ਮੱਖਣ ਨਿਕਲਿਆ ਕਰੇਗਾ, ਲੱਸੀ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਐ ਲੱਸੀ ਮੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਜਿਹੜੇ ਵਿਚਾਰੇ ਨੇ ਬੁੱਢੇ ਨੇ ਉਹ ਪੀਆ ਕਰਨ। ਤੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਬੁੱਢੇ? ਮੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਨਹੀਂ ਹੈਗੇ, ਮੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਪੀਣਗੇ ਲੱਸੀ। ਉਹਨੇ ਆ ਤੇਰੇ ਹੈਗੇ ਨੇ ਤੇ ਮੇਰੇ ਨਹੀਂ ਹੈਗੇ, ਮੇਰੇ ਪੀਣਗੇ ਲੱਸੀ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਵੇਖਣੀ ਆ ਤੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਵੱਡੇ ਰਹਿੰਦੇ ਨਹੀਂ। ਉਹਨੇ ਆ ਮੈਂ ਵੀ ਵੇਖਣਾ ਫਿਰ ਤੇਰੇ ਮਾਂ ਪਿਓ ਨੂੰ। ਉਹਨੇ ਥਾਪਾ ਚੁੱਕ ਲਿਆ, ਉਹਨੇ ਇਧਰੋਂ ਬੋਕਰ ਚੁੱਕ ਲਈ, ਤਲਵਾਰਾਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈਆਂ, ਮੈਦਾਨੇ ਕਾਰਜ਼ਾਰ ਲੱਗ ਗਿਆ, ਲੜਾਈ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਇਧਰੋਂ ਵੀ ਫੌਜਾਂ ਆ ਗਈਆਂ, ਇਧਰੋਂ ਵੀ ਫੌਜਾਂ ਆ ਗਈਆਂ, ਸਿਰ ਪਾਟ ਗਏ। ਵਿੱਚੋਂ ਕੋ ਸਿਆਣਾ ਬੰਦਾ ਬੋਲਿਆ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਰੌਲਾ ਕੀ ਹੈ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਰੌਲਾ ਲੱਸੀ ਦਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਲੱਸੀ ਕਿੱਥੇ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੱਝ ਹੋਏਗੀ ਤੇ ਲੱਸੀ ਹੋਏਗੀ, ਹਜੇ ਤੇ ਮੱਝ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਆ ਜੇ ਲੜਾਈਆਂ ਸਾਡੀਆਂ, ਹਾਏ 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 ਹਾਏ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਲੜਾਈਆਂ, ਉਹ ਬੰਦਾ ਲੜੇ ਵੀ ਤੇ ਚੱਜ ਨਾਲ ਲੜੇ, ਝਗੜ ਝਗੜ ਕਰਨ ਨਾਲੋਂ ਬੰਦਾ ਨਾ ਹੀ ਲੜੇ ਤੇ ਚੰਗਾ ਹੈ। اللہ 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 اکبر اللہ توجہ کرنا خضرات محترم غور کرتے جانا درا میں جنہ باپتاں دا ذکر پیا کرنا صلح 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 رنگے جاؤ صلح دے رنگ اندر میری ماں بہنوں تسی بڑا لڑدیاں دے نو توید پاندیے ساس نو تے ساس پاندیے نو نو تے دوواں دا پیر کوئی ایک نو پجامہ دا توید تے دوجی نو سو دا دونوں دا پی کوئی ہے اللہ ہون پاج کل بھائی پیرا تو بچنا چاہیے ایکو پھیرے وی ٹپا دیں دے جائے گا ایکو دورے چ وی مار دے جے پیر یاد رکھیا بچو چنگی گل اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات دے محترم غور کرتے جانا دراؤ نبی صحیح البخاری کتاب سنا نبی پاک علیہ السلام نو پتہ لگاؤ اہل قبا والے لڑ پینے انہاں دا پسندر جھگڑا ہو گیا ہے میرے پیغمبر نو خبر ملی میرے آقا فرماتے نے اذهبوا بنا نصلح مینوں لے جاؤ اسی صلح کروا دینے سانو لے جاؤ اسی لڑائی مکا دینے وڈیاں دا کام صلح کروانا ویر جی اللہ اکبر اللہ توجہ کرنا صلح حدیبیہ دا موقع کدے کولو لکیا تے کدے کولو چھپیا ہے کائنات دے لوگو صلح حدیبیہ دا موقع ہے مکے دے کافران دے درمیان تے نبی پاک علیہ السلام دے درمیان صلح نامہ لکھیا جا رہا ہے صلح نامے دے تے ہیڈ لائن دیتی گئی ہے مین سرخی دیتی گئی ہے جی میں اسی اشتہار چھاپنے آپ تے موٹا لکھنے آؤ میں ہیڈ لائن دیتی جا رہی ہے لکھیا جا رہا ہے صلح نامہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مکے دے جناب قریش دے درمیان اندہ پی گئے مکے دے کافر کھاپ پان لگ پہ روڑا پان لگ پہ کہتے ہیں اسی کوئی نہیں کرنی صلح کوئی نہیں کرنی فرمایا کیوں نہیں جے کرنی آخر اسی توانو اللہ دا نبی نہیں ماندے اسی توانو اللہ دا پیغمبر نہیں ماندے اسی توانو اللہ دا رسول نہیں ماندے جدو ماندے نہیں تسی لکھیا کیوں رسول اللہ مٹاؤ گے کہاں صلح کران گے شیخو پورے دے باسیوں اللہ دی قسم اٹھا کے کیا نامہ رسول اللہ تو بڑا ہوتا کوئی نہیں کائنات اندر رسول اللہ تو بڑا منصب کوئی نہیں کائنات اندر ایتھے جج دے نام نل جج نہ لکھو روڑا پہ جائے گا ایتھے مولانا دے نام نل 2-4 لقب کٹ لکھ دیو رنگ متغیر ہو جائے گا ایتھے پیر صاحب دے نام نل پیر صاحب نہ لکھو قیامت سوڑا خیم ہو جائے گی میں ایسے پیغمبر تو دو جگ بارا ایسے پیغمبر دیت متو کائنات دے سارے پیر سارے رہبر سارے قائد سارے لیڈر سارے جج سارے وکلا پوری کائنات دے سیانے کٹھے کر کے میں کملی والے دے نالین مبارک جو نکل والی مرتی دے کروڑوے ذرے تو قربان
بیان کر دیواں حق ادا نہیں ہو سکدا میرے پیغمبر نے کڈی بڑی قربانی دیتی ہے نہیں آقا فرماتے نے اوے مکے دے کافروں کی چاہتے دے کہتے نے مٹاؤ رسول اللہ ختم کرو رسول اللہ حذف کرو رسول اللہ سائلنٹ کرو رسول اللہ میرے محبوب فرماتے نے اوے مکے دیو کافروں اگر صلح رسول اللہ مٹان نہ ہو سکتی ہے تے میں اللہ دا نبی رسول اللہ مٹان لئی تیار ہاں ہائے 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 اے جے صلح اینو کہتے نے لیڈر جھوٹ بولتے نے مارنے والے بکواس کرتے نے دن مارک والے پروپگنڈا کرتے نے کائنات دے یہودی میرے پیغمبر دے خاکے چھاپ کے کی ثابت کرنا چاہتے ہو کہ اللہ میرے پیغمبر دنیا تے معاذ اللہ امن نو خراب کرنا ہے میرے پیغمبر دنیا تے معاذ اللہ انسانیت نو لڑان واسطے آئے نہیں اگر دنیا تے لڑائی کرنے والا دیکھنا ہے دیکھو حلب اندر جا کے کون ہے امن کا دشمن دیکھو شام اندر جا کے کون ہے امن کا دشمن دیکھو برما اندر جا کے کون ہے امن کا دشمن دیکھو کشمیر اندر جا کے کون ہے امن کا دشمن میرا قرآن امن والا میرا ملک امن والا میری حکومت امن والی اور میرا قرآن بھی امن والا میرا صاحب قرآن بھی امن والا ہے بکواس کر دیا کملی والے تے بارے دنیا تے پیش کرو جدی مثال رسول اللہ مٹایا جا رہا ہے رسول اللہ کائنات دے لیڈرانو پیغام دیتا جا رہا ہے صلح دی خاطر جو کرنا پوے کرنا چاہیے ہائے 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 اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات محترم غور کرتے جانا دراؤ نبی پاک علیہ السلام نے جناب مولا علی نو بلایا فرمایا علی مٹا دے رسول اللہ اللہ حضرت علی کہندے نے محبوب اور سب کچھ کر سکنا پر ہاتھ نڑ تواڈا نام نہیں مٹا سکدا فرمایا علی دستاویزات میرے قریب لے کے آؤ قریب لے آمدے کہے یارو میرے پیغمبر نے صلح دی خاطر آپ اپنے ہاتھ نہ رسول اللہ مٹا چھڑے ہے اللہ اکبر صلح دی اہمیت غور کرو نا دیکھو تے صحیح صلح دی کتنی اہمیت ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میرے پیغمبر دے دو صحابہ آپس وچ لڑ پے تو میرے پیغمبر دے صحابی انہاں دا آپس اندر جھگڑا ہو گیا یہ ہے کون کون نے ایک نے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور دوسرے نے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ روایت صحیح البخاری دیئے دونوں دا آپس اندر جھگڑا ہو گیا تو میں ہو گئی تو تکرار ہو گئی حضرت ابوبکر اپنے گھر اندر چلے گئے حضرت عمر اپنے گھر اندر چلے گئے تے جناب صدیق بیٹھیاں بیٹھیاں سوچ دے میں او میں نہیں سی کرنا چاہیے میں زیادتی کر بیٹھا ماں چلو کوئی گل نہیں میں جا کے عمر کو معافی مانگ لینا ماں کائنات دے لوگوں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کروڑ روپے چلے گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر جا کے دروازہ کھٹکھٹایا دروازہ کھلیا شہوپورے دے باسیوں ایک گل پوچھنا چاہنا جدو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گھروں چلے او تو بھی ابوبکر صدیق سن تے جدو حضرت عمر دے دروازے تے پہنچے دسو نالوں کو لتھ گیا نہیں
لتھیا، کوئی رتبے چ کمی آ گئی نہیں آ گئی، کوئی جسم دا حصہ نالوں لتھ گیا نہیں لتھ گیا۔ ساڈے دل کڈے سخت نے، ساڈے نظریات کڈے سخت نے، ساڈے طور طریقے کڈے سخت نے۔ اگر ابو بکر دا کچھ نہیں لتھیا تے ساڈا کیوں کچھ لتھ جاندا ہے؟ اگر ابو بکر دی عظمت دے اندر کمی نہیں آئی، ساڈی عظمت چ کمی کیوں آ جاندی ہے؟ اگر ابو بکر دی شان اندر فرق نہیں پیا، مینوں دسو ساڈی شان اندر فرق کیوں پہ جاندا ہے؟ حضرت بکر صدیق دروازے تے گئے نے، جا کے دروازہ کھٹکھٹایا ہے، سیدنا حضرت عمر فاروق باہر آئے نے تے حضرت بکر صدیق کا ہاتھ بن کے کہتے نے عمر مینوں اللہ واسطے معاف کر دیو۔ تے حضرت عمر کہتے نے ابو بکر جی میں صلح نہیں کرنی تواڈے نال، میں تواڈے نال صلح نہیں کرنا چاہتا، دروازہ بند کر لیا، میں پھر پوچھاں گا۔ گھروں نکلے او بھی ابو بکر صدیق سن، عمر دے دروازے تے پہنچے او تو بھی ابو بکر صدیق سن۔ حضرت عمر نے صلح دا پیغام رد کر دیتا۔ دسو کوئی لقب لتھ گیا نالوں، دسو کوئی جسم دا حصہ لتھ گیا نالوں، کچھ نہیں لتھیا۔ حضرت بکر صدیق نو بڑا رنج ہویا، واپس مڑ پہ سیدھے مسجد نبی اندر آئے نے تے آئے کیویں نے؟ صحیح البخاری اندر لکھی ہے اے جڑی سجی لات نا اے دی چادر دا کپڑا جتا چکی ہے، پنڈلی ننگی ہے تے میرے پیغمبر دوروں دیکھ کے فرماندے نے لگدا ہے میرے یار دا کسے نال جھگڑا ہو گیا ہے۔ ہائے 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 اللہ اکبر آئے، میرے آقا فرماتے ہیں ابو بکر لگتا ہے کسی نال جھگڑا ہو گیا ہے۔ تو سیدنا حضرت بکر دا کہتے ہیں محبوب میرا جھگڑا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نال ہو گیا ہے، تے میں کیا بھی سا صلح کرن واسطے، لیکن ابو عمر نے صلح دا پیغام رد کر دیتا ہے۔ بس صلح دا پیغام رد کرن والا لفظ میرے محبوب دے کنا وچ پیا ہے، میرے پیغمبر دے چہرے دا رنگ بدل لگ پیا ہے۔ اللہ اکبر فرمایا ابو بکر بیٹھ جاؤ۔ حضرت بکر صدیق بیٹھ گئے نے، ادھر سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ بیٹھے بیٹھے بیٹھیاں بیٹھیاں انہاں دا بھی دل نرم ہو گیا، انہاں دا بھی دل نرم ہو گیا۔ رحماء بینکم رحماء بینکم، کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی؟ کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی؟ یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہوگی۔ اللہ اکبر، دل نرم ہو گیا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا۔ اسی کلمہ پیغمبر دا پڑھنے ہاں انہیں پتھر سخت نہیں ہوندے جتنے ساڈے دل سخت نے، کلمہ پیغمبر دا پڑھ کے دی سختی چنگی نہیں۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ اٹھ کے ٹر پے، چلو میں جانا وا، میں جا کے صلح کر لینا وا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ چلتے چلتے آ گئے نے حضرت ابو بکر صدیق دے دروازے تے، دروازہ کھٹکھٹایا، پتہ لگا جناب صدیق گھر موجود کوئی نہیں، سمجھ گئے او ہون گے نبی پاک دے کون۔ اتھوں چل پے مسجد نبی دے اندر، ذرا غور کرنا پیارے بھائیو، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ او مسجد نبی دا دروازہ کراس کر دے پانے تے نبی پاک بیٹھی ہوئے نے۔ حضرت عمر نو آندیاں ویکھ کے میرے پیغمبر اٹھ کے کھڑے ہو گئے نے، نبی پاک دے چہرے دا رنگ بدلیا ہے۔ اللہ دے پیغمبر منبر ول جا رہے نے، میرے پیغمبر منبر ول جا رہے نے تے حضرت بکر صدیق سمجھ گئے
اج نبی پاک دے چہرے دا رنگ بھی بدلیا ہے تے نبی پاک منبر تے جا رہے نے لگدا عمر دے بارے کو سخت کلمات نکل جان گے تے جناب صدیق کھڑے نہیں ہوندے اپنے پیراں تے اپنے گھٹنیاں تے ادب نال کھڑے ہو گئے نے ہاتھ بند کردے نے محبوب عمر نو کچھ نہ آکھیا جے محبوب عمر نو کچھ نہ آکھیا کتنے دل سخت سڑے فیس بک تے 5,000 بیلی تو سکے پرانر دشمنی باہر ساڑیاں دابتا نہ مکر سکے ماں باپ نہ کرے ساڑی ناراضگی اللہ کو اکبر اللہ حضرت بکر صدیق ہاتھ من کے کہتے ہیں محبوب عمر نو کچھ نہ آکھیا جے حالانکہ حضرت عمر نے جناب صدیق دے سلوٹا پیغام بھی رد کر دیتا ہے اس دے باوجود جناب صدیق دے دل وچ کتنی نرمی ہے ہاتھ بن کے کہتے ہیں محبوب عمر نو کچھ نہ آکھیا جے میرے پیغمبر فرماتے ہیں اے ابو بکر آج بیٹھ جاؤ نا آج میں منبر تے ضرور چڑھاں گا کچھ نہ کچھ ضرور کہاں گا میرے پیغمبر منبر تے تشریف لے گئے اور خطبہ پڑھیا خطبہ پڑھن تو بعد میرے محبوب فرماتے ہیں میرے صحابہ او وقت یاد کرو نا جدوں میں مکے دے چوک اندر کھلو کے کہندا ساں میں اللہ دا نبیاں تے تسی کہندے سو تو جھوٹ بولنا ہے ایک صدیق سی جڑا کہندا سی سونیا تو سچ بولنا ہے او وقت یاد کرو نا جدوں مکے دے لوگ مینوں کرچ پٹکا پا کے پھا دیندے سن تے صدیق آ جاندے سن اور رو کے فرماتے سن اتقتلون رجلا ان یقول ربی اللہ کیا تسی ایسے انسان جان تو ختم کر دیو گے جڑا کہندا ہے اللہ تو علاوہ الہ کوئی نہیں او میرے صحابہ او وقت یاد کرو نا جدو میرے پیارے ابو بکر نے میری خاطر قربانیاں دندیاں سن جدو مکے دے کافر پتھر مارتے سن ابو بکر میرے اتے اپنا بدن کرا دیندے سن ابو بکر میرے حصے دے بھی پتھر کھاندے سن اپنے حصے دے بھی پتھر کھاندے سن نالی میرے پیغمبر دے سبب دے بندن ٹوٹ گئے پیمان سفر لبریز ہو گیا چھلک کر کے میرے پیغمبر دیا کھاچواں سوڈر لائے نبی پاک ساروں قطار رون لگ پہ میرے نبی دے صحابہ بھی رون لگ پہ حضرت بکر صدیق بھی رون لگ پہ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی رون لگ پہ میرے پیغمبر نے تاریخی جملہ ارشاد فرمایا میرے آقا فرماتے نے میرے صحابہ ابو بکر دے بارے میرا دل نہ دکھایا کرو ابو بکر دے بارے میرا دل نہ دکھایا کرو اللہ اللہ شرح روایت اندر آندے تاریخ دنیا کتاب اندر لکھی ہے اس دن دے گزرن تو بعد کدی کسے نے ابو بکر نو کدی دکھ نہیں سی دیتا میرے پیغمبر نو کتنا برا لگا کہ ابو بکر پیغام صلح پیش کیتا ہے عمر نے صلح دا پیغام رد کر دیتا ہے ایتھے کہندا انہیں کئی باری سلام لین دی کوشش کیتی ہے میں کہا ہی نہیں پایا وہ کئی باری کوشش کر دیا صلح دی پر ہن وہ کتھے تے میں کتھے کیا ہے یہ کیا طریقہ ہے نبی دے امتی اجدے ہوندے میں کلمہ گو اس طرح دے ہوندے میں نہیں اے کلمہ گوہ دی صفت نہیں اے نبی پاک دے امتیاں دی صفت نہیں
نبی پاک دے امتی دل دے نرم ہوتے ہیں. آؤ دل نرم کرو. اج میں تا راضیاں تواڈے تے, میں تا سمجھاں گا کہ اج دے درس دا مقصد پورا ہویا. تسی جاؤ, اگر کوئی بھائی آیا ہے اپنے بھائی نہ ناراض ہے, آج جا کے صلح کر لینی ہے. اگر کوئی بیٹا ہے اپنے باپ نہ ناراض ہے, جا کے صلح کر لو. اگر کوئی بہن آئی ہے اپنی بہن نہ ناراض ہے, جا کے صلح کر لو. اگر کوئی بیٹی آئی ہے اپنی اماں نہ ناراض ہے, جا کے صلح کر لو. صلح نو عام کر دیو, پیغام صلح نو عام کر دیو. جدو صلح عام کرو گے اودو اللہ تواڈے تے رحمت بھی عام کر چھڈے گا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. علم نے فرمایا کہ عورت دی خوشبو وہ ہے جدا رنگ واضح ہے, استعمال کر سکتی ہے لیکن اپنے گھر دے اندر اپنے خاوند واسطے. حیض دی حالت دی اندر بہتر تے ہے کہ مصحف نو ہاتھ نہ لگایا جائے, ویسے ہی زبانی طور تے پڑھ لیا جائے. قرآن یا کوئی حدیث زبانی طور تے پڑھ لینا زیادہ بہتر ہے. باہر ہے ساتھی کھڑے والسلام علی سید الانبیاء والمرسلین. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. یا اللہ جتنے مسلمان بیمار نے سب کو شفا عطا فرما. مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر جتنے بیمار نے سب کو شفا عطا فرما. یا اللہ مقروضاں دے قرضے دور فرما. یا اللہ پریشانیاں دور فرما. محترم عزیز الرحمان صاحب بیمار نے, انہاں واسطے دعا کرو اللہ رب العزت انہوں نے شفا عطا فرمائے. ایک اور کارکن ساتھی جماعت دا انہوں پچھلے دنوں دے اندر قتل کر دیتا گیا. دعا کرو اللہ تعالیٰ اس نوجوان دی بھی مغفرت فرمائے, اور جڑے انہیں مجرم نے اللہ انہاں دی سزا تک پہنچائے. یا اللہ جتنے مسلمان مظلوم نے یا اللہ سب دی مدد فرما. عظیم یزدانی صاحب دی والدہ پچھلے دن فوت ہو گئے. عظیم یزدانی صاحب انہاں دی والدہ فوت ہو گئی ہیں, انہاں واسطے بھی دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے. اور بھی جتنے مسلمان دنیا تو چلے گئے یا اللہ سب دی مغفرت فرما. اللہ جنہاں دے والدین فوت ہو گئے نے کروٹ کروٹ جنتیاں بہار نصیب فرما. اللہ جنہاں دے والدین زندہ نے والدین کو دعاواں لین دی توفیق عطا فرما. یا اللہ باہم جھگڑے ختم کر کے صلح دی توفیق عطا فرما. میرے مولا کریم جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرما. اگر کوئی کمی کوتاہی رہی ہوئے اپنی رحمت نال درگزر فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم